شالا نکی عمرے کسے دی ماں نہ مرے مر جانا ہے سارے جیڑا انسان بھی دنیا تے آیا چلا جائے گا پر نکی عمرے چ ماں نہ مرے جنہ دیا بچپن چ ماما مر ویندیاں رول ویندے میں تے اپنی اماں واسطے جانا ہونا اللہ سونیا کرم کمامی ماں میری نو جنت پہنچامی اللہ سونیا کرم کمامی ماں میری نو کار کے رحمت اتے نمائیں آئیں گی کے اتے نمائیں آئیں گی کیڑی ماں میری نے باغ لوایا پر مشکا پانی لایا ماں میری نے باغ لوایا پر مشکا پانی لایا لگے انگوراں دے گچھے نمائیں روتے نمائیں آویں گی کہ عیداں تے شب رات آیاں لوکاں کر کر خوشیاں منائیاں عیداں تے شب رات آیاں لوکاں کر کر خوشیاں منائیاں منو تیرے بنا کون پوچھے نمائیں آئیں گی کیڑی اللہ سونیا کرم کماوی ماں میری نو جنت پہنچاوی کار کے رحمت اتے نمائیں دعا کریا کرو دعا منگیا کرو جی دیتے ماں راضی ہے جی دیتے بابا راضی ہے او دیتے اللہ بھی راضی ہے تے اللہ دا بولیے بھئی اللہ دا رسول بھی راضی ہے انہاں نو راضی رکھو زندگی دے اندر قدر کر لو صدا نال نب دے میں نو ان پڑھ دا ہونا نا دھوپ رہنی نا چھاں بندیا نا دھوپ رہنی نا چھاں بندیا نا پیو رہنی نا ماں بندیا نا دھوپ رہنی نا چھاں بندیا نا پیو رہنی نا ہر شین آخر تر جانے ایک رہنے رب دا نا بندیا نا دھوپ رہنی نا چھاں بندیا نا پیو رہنی نا جنہیں تے قدر کرنی آکھو نا دھوپ رہنی نا چھاں بندیا نا پیو رہنی نا ماں بندیا ہر شین آخر تر جانے ایک رہنے رب دا نا بندیا نا دھوپ رہنی نا بھائی صدا نال نب دے نہیں اماں دی زندگی دے اندر قدر کرو گے اماں راضی ہو جائے گی
اللہ بھی راضی ہو جائے گا تے اللہ دا رسول بھی۔ حضرت موسیٰ علیہ السلام نے کی تھی، یا اللہ ہر نبی دا جنت دے اندر کوئی نہ کوئی ساتھی ہے، کوئی نہ کوئی رفیق ہے، یا اللہ میں تیرا نبی ہاں تے جنت چ میرا ساتھی کون ہے؟ اللہ فرمایا موسیٰ علیہ السلام جے اپنا جنت دا ساتھی دیکھنا چاہنا ہے تے چوک وچ جا، اوتھے ایک کسائی ہے جڑا پھٹے تے گوشت ویچدا ہوے گا، او جنت وچ تیرا گوانڈی ہے، وہ کسائی جنت ہے تیرا گوانڈی ہے، رفیق ہے۔ کلیم اللہ فرماندے نے میں چل کے آئے نا چوک سے میں ویکھیا کسائی پھٹے تے گوشت پہ بیچے تے میں انہوں ویندا رہیا تے کسائی کی کرے چنگی بوٹی آوے تے سائڈ تے لا لوے تھیلے چ پا لوے تے ہڈیاں والیاں لوکاں نوں دئی جائے تے موسیٰ علیہ السلام نے کی تھی یا اللہ تے دو نمبری پہ کردا ہے، چنگی بوٹی سائڈ تے لائی جاندا ہے، ہڈیاں والیاں لوکاں نوں دئی جاندا ہے، نالے جنت بھی دتی آ تے نالے میرا گوانڈ بھی۔ اللہ فرمایا موسیٰ ویکھ دے رہو تے شامی کسائی گھر جان لگے تے اینو اے نہ دسیا جے کہ میں اللہ دا نبی موسیٰ، اینو آکھیا جے کہ میں تیرا مہمان بن کے جانا چاہنا۔ سارا دن ویکھیا شامی کسائی چلیا تے موسیٰ علیہ السلام نیڑے آ کے فرماندے یار میں تیرا پرونا بننا چاہنا، انہیں این کر کے ویکھیا نا کلیم اللہ دا چہرہ تے آندا ایڈا سونا تے میرا پرونا، وہ بڑا راضی ہویا۔ حضرت موسیٰ علیہ السلام نے انہیں نال لے لیا، نال لے کے نا تے اپنے گھر پہنچیا تے کلیم اللہ فرماندے نے جدو ویڑے چ گیا نا تے چار پائی سی، چار پائی تے بڈھی جی مائی سی، ایڈی کمزور تے لاغر منجی تے پئی نظر بھی نہ آئے۔ کلیم اللہ فرماندے نے انہیں جا کے نا مائی دے پیر چومے، مائی دے پیر چوم کے نا پھر انہیں تھیلا نکالیا جدے تے چنگیاں چنگیاں بوٹیاں لاندا رہا، انہیں گوشت کٹ کے ہانڈی چ پایا وچ پانی پا کے تے چولہے تے رکھے شوربہ بنایا، شوربہ بن گیا تے انہیں روٹی پکا کے نا تے شوربے دے وچ ڈبو دی تھی، روٹی نرم ہو گئی۔ کلیم اللہ فرماندے نے پھر روٹی لے کے نا مائی دے کول آیا، ٹیک لوا کے مائی نو بٹھا کے نا تے چھوٹے چھوٹے لقمے مائی دے منہ پہ پائے۔ یہ عمل کدے کیتا ہے؟ ہوں نہ بولے یہ کام کیتا ہے کدے کسی نا؟ ماں قریب پئی ہے، ہائے ہائے کر رہی ہے، دعا نو ترس رہی ہے، درد ماں نو بخار ہے، پتر قریب بیٹھ کے ٹک ٹک چلا رہا ہے، فیس بک چلا رہا ہے، ماں دی ہائے ہائے تے سسکیاں دی آواز انہوں سنائی نہیں دے رہی۔ کلیم اللہ فرماندے نے انہیں چھوٹے چھوٹے نرم لقمے کٹ کے نا تے ماں دے منہ پائے تے میں سارا مندر دیکھنا وا پیا تے اللہ دے نبی فرماندے نے پھر تھوڑی دیر گزری ہے تے مائی نے پانی منگیا، انہیں مائی نے پانی نو اوتھے سہارا دے کے بٹھا کے نا تے پانی لین گیا تے کلیم اللہ فرماندے نے جدو او پانی لین گیا نا تے مائی دے لب ہل دے نے پے، کمزور ایڈی کی آواز نہ آئی۔ کون ہے دیوانی دے غلاموں؟ اللہ دے نبی موسیٰ علیہ السلام فرماندے نے نوجوان پانی لین گیا تے مائی دے لب ہل دے نے، اللہ دے نبی فرماندے نے میں لبا دے نال اپنے کان لا لے تے ماں پئی کہندی ہے یا اللہ میرا پتر میری خدمت کردا ہے، ربا میں ماں دعا دینی آ میرے پتر نو جنت دے اندر موسیٰ نبی دا گوان دے۔ اللہ دے نبی موسیٰ فرماندے نے پانی لے کے نوجوان آیا تے میں نوجوان نو پوچھیا جوانا اس مائی دے لب ہل دے نے دس مائی کی کہندی ہے؟ وہ جوان کہہ لگا آن والیا میں روز ہی ماں دی خدمت کرنا، میں روز ہی آگے اپنی ماں نو کھانا کھلانا تے جدو میں کھانا دینا میری ماں دعا دیندی ہے تے ماں کہندی ہے ربا میرے پتر نو جنت دے اندر موسیٰ نبی دا گوان دیوی تے میں کہنا اماں کنج دیاں دعاواں کرنی اماں کنج دیاں کملیاں دعاواں دینی کتھے موسیٰ رب دا نبی ہے میں دنیا دار اماں موسیٰ نبی کتھے میری ذات کتھے ماں کنج دیاں دعاواں کرنی اللہ دے نبی موسیٰ علیہ السلام نے نوجوان سینے نال لایا تے سینے لا کے فرماتے نے نانا ماں دی دعا نو قبلہ نہیں آکھیدا میرا نائی موسیٰ علیہ السلام ہے میں رب دا نبی موسیٰ علیہ السلام کہ تیری ماں دی دعا ہے
جنے موسیٰ نبی توڑ کے تیرے بھوے تے لے آنا. یہ تیری ماں دی دعا کہ آج اللہ دا نبی موسیٰ کریم چال کے آؤ تیرے ویڑے ویچ آیا. تے فرماندے نے ماں دی دعا نو کملا نہ سمجھی. اونج تے تیرے کول جنت جان اللہ عمل کوئی نہیں. یہ تیری ماں دیا دعاواں نے جڑیاں کھچ کھچ جنت لئی جاندیاں نے. جڑیاں کھچ کھچ. ایک گل یاد رکھو, ماں کر دی دعائی ہے, کر دی بد دعا نہیں کرے. چھوٹے چھوٹے بچے سارا دن تنگ کرنا, تنگ تے شامی ماں اک جائے تے پتر قریب بوے تے لک جے تھاپڑی مار کے آندی ہے بہ جا تیری ماں مر جائے. یہ نہیں آندی تو مر جائے, آندی بہ جا تیری ماں مر جائے. اے گل کرے تے بس ماں کرے. آج بھی ماں دعاواں منگ دی ہیں. تے اسے واسطے مولوی عاقب تے آندے عظمتاں کی سناوا ماں دیا, عظمتاں کی سناوا ماں دیا. پار دے دیا میں دعاوا, جنوں جنوں ماں دی دعائے ہاتھ چکے تے آکھے تار دے دیا نے دعاوا ماں دیا, تار دے دیا نے دعاوا. مولوی عاقب کچھ بھی نہیں, میرے کول بھی کچھ نہیں, میرے پلے بھی کچھ نہیں. اگر ممبر تے بے کے نبی کریم دے عشق دی گل کرنا وا, یہ سارا کمال میرا نہیں ہے, میری ماں دیا دعاواں دا کمال ہے. سارے آکھیا دے تار دے دیا نے دعاواں, تار دے دیا نے دعاواں ماں دیا. اور رو پے پیارے محمد مصطفیٰ, یاد جد آیا وفاوا ماں دیا, یاد جد آیا وفاوا ماں دیا. اور نال پیارا جد تک کر نہیں آمدا, اور بوہے دے نگاہواں. آج بھی بھائی ماں اٹھ دیئے جدوں تک پتر گھر نہ آئے. ماں دی دعا انسان نو زندگی دے اندر بڑا عروج دین دی, بڑی بلندی دین دی. شب برات گزری ہے نا, تے ساری رات کئی چلے نمانے مسیتے روئے ہونگے, اپنے گناہاں دیاں معافیاں منگیاں ہونگیاں, پر جا کے ماں کو معافی ناراض ہوئے گی نہ ماں. تے کئی ساری رات مسیتے روندے رہے پر جمن والی کو معافی نہ منگی. ساری رات سجدے پہ کے رویا پر سکے پیو کو معافی. ساری رات سجدے پہ کے معافیاں منگدا رہا, روندا رہا, پر سکے پرا کو معافی. سکی بہن دے بوے چل کے نہیں گیا. مغرب دا ٹائم ہویا تے این کر کے ہر بندے نے ہاتھ وچ موبائل پکڑیا. تے جڑے یار نہ سال ہا سال تو لڑائی سی نا, انہوں بھی میسج کیا تھا یار جے کو غلطی ہو گئی ہے تے معاف کری. یار کو تے معافی منگی ہوں تے نال ہی پرا دا بوہ لگ دئی, او دے بوے بھی گئے ہیں. سامنے گلی چ بہن دا گھر ہے تے کئی سال تے تیرا مرن جین بہن نال مکے ہویا, جا کے بہن کو معافی منگی. بولیے بھائی, تے ایک جملہ سمجھو, ساری رات بھی سجدے پہ کے رو تے اپنے گناہاں دی رب کو معافی مانگ. جے ماں پیو ناراض نے, اللہ بھی ناراض ہے تے اللہ دا رسول بھی ناراض ہے. جی دیتے ماں راضی ہے, جی دیتے بابا راضی ہے.
او دے تے اللہ بھی راضی ہے تے اللہ دا بولیے بھئی اللہ دا رسول بھی راضی ہے. انہاں نو راضی رکھو, زندگی دے اندر قدر کر لو, صدا نال نب دے. میں نو ان پڑھ دا انہاں نا دھوپ رہنی نا چھاں بندیا نا دھوپ رہنی نا چھاں بندیا نا پیو رہنی نا ماں بندیا نا دھوپ رہنی نا چھاں بندیا نا پیو رہنی نا. ہر شے نے آخر تر جانے ایک رہنے رب دا نا بندیا نا دھوپ رہنی نا چھاں بندیا نا پیو رہنی نا. جنہیں تے قدر کرنی آکھو نا دھوپ رہنی نا چھاں بندیا نا پیو رہنی نا ماں بندیا. ہر شے نے آخر تر جانے ایک رہنے رب دا نا بندیا نا دھوپ رہنی نا. بھائی صدا نال نب دے. نہیں اماں دی زندگی دے اندر قدر کرو گے, اماں راضی ہو جائے گی, اللہ بھی راضی ہو جائے گا تے اللہ دا رسول بھی. ایک عمل ہن سوال پیدا ہو گیا, جے ماں مر گئی ہے تے موڑ بھی تیرے آستے ہے کوئی عمل. وہ کیڑا ہے؟ وہ عمل ہے کہ ماں دی قبر تے جا کے قرآن پڑھیا کرو. قبر ویران نہیں ہون دے. باپ چلا جائے تے باپ دی قبر تے قرآن پڑھیا کرو. ہون تسی پوچھو مولوی جی جے جا کے دعا منگیے قرآن پڑھیے سانو بھی کچھ لبے گا؟ جی بھائی ملے گا. اللہ انہاں دے بھی درجے بلند کرے گا تے تو آڈے بھی پورے ہفتے دے گناہ اللہ معاف فرما دے گا. تے معمول یہ بناؤ, جمعہ پڑھو, اگر زندہ نے تو گھر جا کے ہاتھ پیر چومو, اگر دنیا تو چلے گئے تو سیدھا قبرستان جاؤ, اوتھے جا کے انہاں واسطے دعائے خیر کرو. میں تے اپنی اماں واسطے جانا ہونا اللہ سونیا کرم کمامی ماں میری نو جنت پہنچامی. اللہ سونیا کرم کمامی ماں میری نو کار کے رحمت اتے نمائیں آئیں گی کے اتے نمائیں آئیں گی کیڑی ماں میری نے باغ لوایا پر مشکا پانی لایا. ماں میری نے باغ لوایا پر مشکا پانی لایا. لگے انگوراں دے گچھے نمائیں رتے نمائیں آویں گی کے عیداں تے شب رات آیاں لوکاں کر کر خوشیاں منائیاں. عیداں تے شب رات آیاں لوکاں کر کر خوشیاں منائیاں. منو تیرے بنا کون پوچھے نمائیں آئیں گی کیڑی اللہ سونیا
کرم کماوی ماں میری نو جنت پہنچاوی کر کے رحمت اتے نمائے دعا کریا کرو دعا منگیا کرو تر جان تے انہاں واسطے دعائی تے ایک اور دعا کریا کرو انشاءاللہ نکی عمرے کسے دی ماں نہ مرے مر جانا ہے سارے جیڑا انسان بھی دنیا تے آیا چلا جائے گا پر نکی عمرے چ ماں نہ مرے جنہ دیا بچپن اچ ماما مر ویندیاں اور رول ویندیاں شروع تو شروع ہویا کر اچھا کوشش کرے کر پہلو اپنا سو پایا کر برکت پہ جاندی بعد چونی پہلو پایا کر بندے دیکھ کے پھر بہتے دے اندر پایا یار 100 پورا دیا کرو بھائی اچھا بھی اعلان سنو تے اعلان دے چکرہ دے مسجد دے پیسے نہیں کٹنے وہ جڑی ترتیب بنائی ہے فی بندہ 100 روپیہ وہ اپنی ترتیب تے تسی پورا اترو اللہ کریم تونوں برکت دے جزائے خیر دے اعلان ہے وے 12 فروری بروز جمعرات سالانہ جلسہ دستار فضیلت دا بسی موڑ تو جائیے نا شریف پورے نو تے احمد ٹون موڑ تے افضل مار کی ہوندی سجے ہاتھ ادھروں آئیے تھے کھبے ہاتھ ادھروں جائیے تھے سجے او دے اندر 12 فروری نو بعد نماز مغرب شروع ہو جائے گا جلسہ دستار فضیلت بروز جمعرات ملک بھر تو جید علماء تشریف لیان گے خصوصی خطاب واسطے کنز العلماء مفکر اسلام قبلہ ڈاکٹر مفتی محمد اشرف آصف جلالی صاحب دامت برکاتہم العالیہ سنیاں دا شیر اپنے اسلاف دی قدر کرو اپنے بزرگاں دا یاد کرو خطاب سماعت کرنے ہیں تے نالے نورانی چہرے دی زیارت کرنی ہے تو سارے اباب نو دعوت ہے 12 فروری روز جمعرات بعد نماز مغرب یہ پروگرام شروع ہو جائے گا یہ دے اندر بہت ساری محنت بہت ساری کاوش بہت ساری کوشش استاذ العلماء حضرت علامہ مولانا مفتی محمد افضل طیبی صاحب فرما رہے ہیں آپ بھی بہت اچھے عالم نے اخلاق بہت اچھا اور آپ دا کام بہت اچھا کہ ساڑھے اس علاقے دے اندر بچیاں کا مدرسہ بھی قائم کیتے ہیں بچیاں کا مدرسہ بھی قائم کیتے ہیں یہ وقت دی ضرورت ہے انہوں نے گھر والی بچیاں نو دین پڑھا رہی ہے خود بچیاں نو دین پڑھا رہے ہیں کیا انہوں نے دستار فضیلت دا سارے دوست سباب نو دعوت ہے نالے تے اپنے بچیاں نو دین واسطے وقف کرو تے نالے ایسے جلسیاں چ جایا کرو یہ تو عقیدے دی مضبوطی ہوندی ہے ایسے لوگاں دے سامنے بیٹھے عقیدہ بڑا مضبوط ہو ویندا پھر انسان عقیدے تو ڈاما ڈول نہیں ہوندا 12 فروری نو سارے دوست سباب نے ضرور شرکت کرنی ہے ایک ہونا دے سارے کہہ رہے ہیں آج مناسبت ہے وہ پچھلا ہزار دیتا ہے توجہ بھی سبحان اللہ فرمائیے جیڑا پیار ماں کر دیئے وہ بس اممہ دی دعا ہے تے ماں باپ نال دا اور پیار کو کردہ نہیں تیونوں پچھلے دن اچھ میں ایک شیر دی سورت بیان کیتا ہے یہ تے کو پالا ہے خاتی باجلہ ہے جڑا فری کر دیتا نہ بوتل پلانا ہے نہ پھر وہ سٹنگ دی نہ وہ بسکٹ وغیرہ کھلا دیتا ہے ایک بچے تے دیکھو وہ بڑا پکا پینا ہے پیسے کچھ کو نہیں دینا ہے تو علی نہ نگرامی ایک قدر میں انہیں بیان کیتا اپنے الفاظ ہے تو میں بیان کیتا ہے کوئی جنگلہ چوئی سبنی یا دکھ رب بن دے یا بن دی ماں اپنی